اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے تے میں شکر گزار ہاں کہ اساں سریکی شہرے کو اپنی ماں بولی دی خدمت دا سلا کہیں تے دیتے اساں انہیں دے بہت سارے شکر گزار ہیں اور اساں کیا دے ہیں۔ اگوان بخت بلند ہو بھی ہر روز دعائیں دیندے پیوں، اگوان وقت بلند ہو ہر روز دعائیں دیندے پیوں، سارے وطن وسیب دی پارا تھے یا گالتے کو سجویندے پیوں توجہ جیئے حالات تھی ون اسا توڑا مان وجھیندے پیوں ہے فیصلہ ساری سنگتا ستوں کو پاگ پویندے پیوں۔ اور حق دی حقیقت ہر کوئی منے دے جیسے دے ان دی بھنے سوں اساں، حق دی حقیقت ہر کوئی منے دے جیسے دے ان دی بھنے سوں اساں، پرچے جھلے سوں جیلاں کٹے سوں ظلمات دیا پاڑاں پٹے سوں اساں ہون تئیوں ڈٹھے ظرف سادا ہون جرات دے جوہر دکھے سوں اساں کیتی پی سوں دبے دے پانی، حق منگ سوں اساں جھیڑے لے سوں اساں بے وفائی نہیں تھی دی دھرتی دے نال جے وعدے کریں دوں نبھا جان دوں ہن عاشق زبانہ سلامت ساجاں اساں گونگے مسے اللہ جان دوں۔ اور آخری پیغام چیرے ساکوں سارے اگوانے کو یا ساکوں رادہ جنٹ آدن میں اپنے شورا کرام دی نمائندگی کریں دے ہوئے اگر وہ اجازت ریسن تے میں ایک مصدر سنوں ویسا نظم دا ایک حصہ ہے تھوڑا جہاں اور انہیں کو آکھن چاندے ہیں چتوامان چاندے ہیں جڑا دھرتی ماں سا کو یاد کیتا لبیک دا نعرہ لادے سوں، جڑا دھرتی ماں سا کو یاد کیتا لبیک دا نعرہ لادے سوں، یہ پیارے وطن دی عظمت تو اسا اپنی جان لٹا دے سوں، اے خون امانت دھرتی دا جے منسیات ملا دے سوں، اسا پیارے نبی دی امت ہیں ان کفر دا راج مٹا دے سوں، لت رکھ دشمن دی نرگت تے دہلی تے جھنڈا لا دے سوں، دہلی تے جھنڈا لا دے سوں۔